ہن میں خطاب لی دعوت دیاں گا اپنے بھائی حضرت مولانا محمد ساجد نقوی صاحب نو، وہ محکتے آن اور قرآن و حدیث سانو سنان حضرت مولانا محمد ساجد نقوی صاحب۔ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، من همزه ونفخه ونفسه، بسم الله الرحمن الرحيم، يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول ولا تبطلوا أعمالكم، وقال الله تعالى في مقام آخر، وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا۔ حضرات گرامی، ذی وقار علماء کرام، بزرگوں اور دوستوں، پردہ نشین مکرمات، معززات، اسلامی روحانی ماں اور بہنوں، جو آیت مبارکہ خطبہ مسلمہ اندر پڑھیا نے، انہاں دی روشنی اندر صرف چند منٹس ایک مختصر پیغام تے غور کیجیے۔ برادر محترم، فضیلت الشیخ حضرت مولانا قاری قدرت اللہ بلوچ صاحب حافظہ اللہ تعالی، انہاں دی محنت اور انتہائی جد و جہد ہے کہ اس پرفتن دور اندر تبلیغی سرگرمیاں دے حوالے نال کوشاں رہندے نے اللہ انہاں دی اس محنت نو قبول فرما لے اور لوگاں دی ہدایت دا سبب اور ذریعہ بنا دے۔ انشاءاللہ اصل اور مفصل خطاب استاد العلماء مناظر اسلام استاد محترم یحییٰ عارفی صاحب حافظہ اللہ تعالی فرمان گے۔ غور کیجیے، آل الحدیث کا عقیدہ ہے کہ سرور کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ نو اللہ تبارک و تعالی نے تمام کائنات دے اندروں اور تمام مخلوقات دے اندروں افضل اور اعلیٰ بنایا۔ انبیاء دی جماعت ساری کائنات دے اندروں چنیدہ جماعت ہے، اور انبیاء دی جماعت اندروں بھی جو سب تو اعلیٰ ترین اور چنیدہ شخصیت ہے اور سرور کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شخصیت۔ نبی رحمت صلی اللہ علیہ وسلم در اللہ تبارک و تعالی نے بے شمار اوصاف حمیدہ رکھے سن، انہاں اندروں ایک اے بھی آپ دا وصف ہے اور آپ دی ذات دی، آپ دی شخصیت دی اے عظمت ہے، شان ہے کہ اللہ تبارک و تعالی نے مصطفیٰ دی ذات نو مبارک بنایا سی۔ آپ دی شخصیت نال اللہ تبارک و تعالی نے تبرکات نو جو جوڑیا اور اس تو پھر آپ دے دور دے لوگ مستفید ہوئے، یعنی آپ دے صحابہ کرام اور صحابیات
آپ دی ذات نو جو اللہ نے عظمت عطا کی، جو تبرکات آپ دی شخصیت نال اللہ نے منسوب کیے، آپ نو عطا کیے، انہوں تو آپ دے زمانے دے لوگ مستفید ہوئے۔ اور اہل الحدیث کا عقیدہ پیغمبر دے تبرکات حق نے، اور جو تبرکات صحیح سند دے نال مصطفیٰ دی شخصیت دے بارے، آپ دی ذات دے بارے ثابت نے، انہوں دا انکار کرنا سراسر گمراہی ہے اور بدبختی ہے۔ کیونکہ جس طرح پیغمبر رحمت صلی اللہ علیہ وسلم دی ذات تے ایمان لے آنا ضروری ہے، آپ دی رسالت تے ایمان لے آنا ضروری ہے، آپ دی بعثت تے ایمان لے آنا ضروری ہے، آپ دے دین تے ایمان لے آنا ضروری ہے، اسی طرح پیغمبر دے تبرکات انہاں تے ایمان رکھنا بھی لازم اور ضروری ہے۔ کیونکہ اللہ تبارک و تعالیٰ نے مصطفیٰ نو یہ عظیم ترین مقام اور شان عطا کیا، اور اس تو پھر صحابہ اکرام نو رب دی ذات نے مستفید بھی کیا۔ پیغمبر دی ذات نو اللہ نے مقام اور شان ایسا انمول عطا کیتا جس کا تمام انبیاء کرام ادھروں کوئی اور مقابلہ نہیں کر سکتے۔ تمام انبیاء کرام نو اللہ نے خاص مرتبہ اور خاص مقام عطا کیا، لیکن تمام انبیاء تو بڑھ کے اللہ نے مصطفیٰ نو شان مقام عطا کیا، اور پھر اعلان قرآن اندر فرمایا الم نشرح لک صدرک، الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک۔ فرمایا میرے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم، اسی تو انو مقام تے شان عطا کیتا ہے، تمام انبیاء تو بلند مقام عطا کیتا ہے، اسی تو انو شان تے مقام عطا کیتا ہے، ساری انسانیت اور ساری مخلوقات تو بڑھ کے تو انو شان تے مقام عطا کیتا ہوئے۔ ورفعنا لک ذکرک، فرمایا محبوب جی قیامت تک واسطے اسی تو اڑے شان تے مقام نو بلند کر دیتا ہوئے۔ سننا توجہ فرمانا، جو پیغام میں دینا چاہنا، پیغمبر دی ذات بھی اعلیٰ ہے، آپ دی شخصیت بھی اعلیٰ ہے، آپ دا مقام بھی اعلیٰ ہے۔ میرے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات بھی اعلیٰ ہے، آپ دی بات بھی اعلیٰ ہے، آپ دے تبرکات بھی اعلیٰ نے، آپ دی شخصیت نو اللہ نے مبارک بنایا ہوئے، اور صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین آپ دے تبرکات تو مستفید بھی ہوندے رہنے۔ جیڑے تبرکات اللہ نے پیغمبر دی شخصیت نو عطا کیتے نے، صحابہ اکرام نو اللہ نے انہاں تو مستفید بھی کیتا ہوئے۔ سنو کون آندہ ہے آل الحدیث تبرکات دا انکار کردہ ہے؟ نہیں، میرا اور میری جماعت دا عقیدہ ہے پیغمبر دی ذات دے اندر برکت ہے، آپ دے وجود دے اندر برکت ہے، پیغمبر علیہ السلام دے جسم پاک نو اللہ نے مبارک بنایا ہے، مصطفیٰ دے جسم اندر برکت ہے، آپ علیہ السلام دے بال مبارک اندر برکت ہے، آپ علیہ السلام دے لعاب پاک اندر برکت ہے۔ میرا اور میری جماعت دا عقیدہ نوٹ کیجئے، پیغمبر علیہ السلام دے پورے وجود پاک اندر برکت ہے، آپ علیہ السلام دے وجود دے نال جڑی چیز لگ گئی ہے، مس کر گئی ہے، اس اندر بھی اللہ نے برکت رکھ چھوڑی ہے۔ سننا توجہ فرمانا، ان برکات تو پھر صحابہ اکرام کیویں مستفید ہوندے رہنے، روایت تے غور فرمانا۔ میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی چادر مبارک اور نبی علیہ السلام دے بال مبارک صدیقہ کائنات اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ دے پاس موجود سن۔ تاریخ دمشق اندر حافظ ابن عساکر رحمت اللہ علیہ روایت لے کے آئے نے، میرے تواڈے محبوب سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ نے جدوں بھی شام تو مدینہ پاک اندر آندے، سیدھے صدیقہ کائنات ام المؤمنین اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ دے پاس تشریف لے آندے، آ کے اما جی نو گزارش کر دے، اما جی مصطفیٰ دے تبرکات نے تواڈے پاس، وہ تے ذرا میرے حوالے کر دو۔ اما جی عائشہ صدیقہ پیغمبر علیہ السلام دے بال مبارک بھی سیدنا امیر معاویہ نو دے چھوڑ دیاں، اور مصطفیٰ دی چادر مبارک بھی سیدنا امیر معاویہ نو دے چھوڑ دیاں۔ سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ مصطفیٰ دی چادر نو اپنے جسم تے لپیٹ لیندے
ਤੇ ਪੈਗੰਬਰ अलैहिस्सलाम ਦੇ ਬਾਲ ਮੁਬਾਰਕ ਪਾਣੀ ਅੰਦਰ ਭਿਗੋ ਕੇ ਉਸ ਪਾਣੀ ਨੂੰ ਪੀਂਦੇ, ਨਾਲ ਫਰਮਾਉਂਦੇ ਮੈਨੂੰ ਸਕੂਨ ਮਹਿਸੂਸ ਹੁੰਦਾ ਹੈ। ਸਹਾਬਾ ਇਕਰਾਮ ਪੈਗੰਬਰ ਦੇ ਤਬਰੁਕਾਤ ਤੋਂ ਮੁਸਤਫੀਦ ਹੁੰਦੇ ਰਹੇ ਨੇ, ਕਿਉਂਕਿ ਪੈਗੰਬਰ ਦੇ ਵਜੂਦ ਅੰਦਰ ਅੱਲਾ ਨੇ ਬਰਕਤ ਰੱਖੀ ਹੈ, ਮੁਸਤਫਾ ਦੇ ਬਾਲਾਂ ਅੰਦਰ ਵੀ ਅੱਲਾ ਨੇ ਬਰਕਤ ਰੱਖੀ ਹੈ। ਜੇ ਸਮਝਣਾ ਹੈ ਤੇ ਇੱਕ और रवायत ते गौर करना, मेरे तुहाडे महबूब जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे बाल मुबारक नबी पाक दी एक ज़ौजा मोहतरमा दे पास मौजूद सन। मदीना पाक अंदर जदों किसे नूं बुखार चढ़ जांदा ते अम्मा जी दे पास आंदे, अम्मा जी नबी अलैहि सलाम दे बाल मुबारक पानी अंदर भिगो दिंदियां ते बाहर निकाल लैंदियां। पानी जिस बीमार नूं पिलाया जांदा अल्लाह उसनूं शिफा अता फरमा देंदा। कौन कहंदा पैगंबर दे तबरुकात दे अंदर असीं इनकार करने आने नहीं, असीं ते पैगंबर दे तबरुकात दे कायल हां। असीं आने जेड़े पैगंबर दे हकीकी असली तबरुकात ने, जेड़े सनद तो साबित ने या दलील दे नाल साबित ने, जेड़े कुरान और हदीस दे रोशनी दे दलाइल दे अंदर जेड़ी बात पैगंबर दी जात दे बारे साबित है, आलुल हदीस उसनूं तस्लीम भी करदा वे, आलुल हदीस उसनूं बयान भी करदा। सुनिए पैगंबर अलैहिस्सलाम दे वजूद अंदर अल्लाह ने बरकत रखी है, आप दे तबरुकात अंदर बरकत है, कोई इनकार ही नहीं है। आप दे तबरुकात दा मुस्तफा अलैहिस्सलातु वस्सलाम दे तबरुकात नूं सहाबा इकराम संभाल संभाल के रख दे। सैयदना अमीर मुआविया रजी अल्लाह तआला खालुल मुस्लिमीन, सैयदना अमीर मुआविया रजी अल्लाह तआला खालुल मुमिनीन, सैयदना अमीर मुआविया ज़ैग में इस्लाम, सैयदना अमीर मुआविया उम्मत मामू, सैयदना अमीर मुआविया और सैयदना अमीर मुआविया रजी अल्लाह तआला जिन्हां दे बारे जनाब अली अलामा अहमद शहाबुद्दीन खफाजी हनफी ने नसीमुर रियाज शरह अश-शिफा दी लिखी है। नसीमुर रियाज दे नाम तो काजी अय्याज रहमतुल्लाह दी किताब अश-शिफा दी शरह लिखी, और उस नसीमुर रियाज दे अंदर अलामा अहमद शहाबुद्दीन ने अल्फाज लिखे कि जेड़ा सैयदना अमीर मुआविया नूं बुरा के, जेड़ा सैयदना अमीर मुआविया दी तौहीन करे, काजी अय्याज रहमतुल्लाह दी किताब दी शरह दे अंदर अलामा अहमद शहाबुद्दीन खफाजी हनफी जो 1069 हिजरी अंदर फौत हुए, उन्होंने लिखा वमन यकुन यतअनु फी मुआविया वमन यकुन यतअनु फी मुआविया फज़ाका कल्बु मिन किलाबिल हाविया। अलामा अहमद शहाबुद्दीन खफाजी हनफी फरमांदे ने जेड़ा सैयदना अमीर मुआविया नूं बुरा के, जेड़ा अमीर मुआविया दी तौहीन करे, जेड़ा अमीर मुआविया दी तनकीस करे, फरमांदे ने ओ जहन्नम दे कुत्तियां अंदरों एक कुत्ता है। कौन? सैयदना अमीर मुआविया ने मेरे तुहाडे पीरो मुर्शिद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने मक्का पाक नूं फतह किया। आखिरी गुजारिशात ते गौर करना, महबूब अलैहिस्सलाम हुनैन वल तशरीफ ले गए, हुनैन नूं फतह करने तो बाद मुस्तफा जो वापस मक्का पाक वल पलटे ने, महबूब अलैहिस्सलाम ने वापसी ते इहराम बांध लिया, पैगंबर ने आके उमरा अदा किया। जो मुस्तफा ने उमरा अदा किया, पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया बुलाया जे अमीर मुआविया रज़ी अल्लाह तआला अन्हु, सैयदना अमीर मुआविया नूं बुलाया गया। मुस्तफा ने फरमाया अमीर मुआविया रज़ी अल्लाह तआला मेरे सर दे बाल उतार दो। सैयदना अमीर मुआविया ने पैगंबर अलैहिस्सलाम दे सर पाक तो बाल मुबारक उतारे और उतार के बाल मुबारक पैगंबर दे महफूज कर लिए। एक मौके ते सैयदना अमीर मुआविया रज़ी अल्लाह तआला ने पैगंबर दे नाखून मुबारक तराशे और महफूज कर लिए। अल बदाया व नहाया अंदर इमाम इब्न कसीर रहमहुल्लाह अल्फाज लेके आए। फिर सैयदना अमीर मुआविया ने वो बाल मुबारक और पैगंबर दे नाखून मुबारक पैगंबर दे तबरुकात संभाल के रखे ने। गालबन 9 हिजरी दे अंदर सैयदना अमीर मुआविया रज़ी अल्लाह तआला ने पैगंबर अलैहिस्सलाम दे तबरुकात नूं महफूज किया। आगे बढ़िए, सैयदना अमीर मुआविया रज़ी अल्लाह तआला दी वफात हुई है 60 हिजरी अंदर। सैयदना अमीर मुआविया रज़ी अल्लाह तआला ने तकरीबन 50-52 साल मुस्तफा दे तबरुकात नूं संभाल के रखे है। जो मौत दा वक्त करीब आया, सैयदना अमीर मुआविया ने अपने बच्चों नूं बुला के फरमाने लगे मेरे बेटो अगर मैं वफात पा जावां, पैगंबर दे तबरुकात ने, मुस्तफा दे नाखून मुबारक ने, पैगंबर दे बाल मुबारक ने, इन्हां नूं जदों मैं फौत हो जावां तो मेरे चेहरे ते, मेरे नाक ते, मेरियां अखां ते, मेरे कन्नां ते पैगंबर दे बाल मुबारक और आप दे नाखून मुबारक रखते ना। सैयदना अमीर मुआविया दी वफात तो बाद उन्हां दी वसीयत ते अमल हुआ। पैगंबर दे तबरुकात सैयदना अमीर मुआविया दे नाल दफन हो गए। और आगे बढ़िए, सहीह बुखारी
اندر روایت موجود ہے نبی علیہ السلام دے جسم پاک تے ایک بڑی خوبصورت چادر اوڑی ہوئی ہے. ایک صحابی کہنے لگے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ چادر بڑی خوبصورت پیاری ہے مینوں دے دو. محبوب نے چادر اتاری, فرمایا میرے پیارے تینوں اچھی لگتی ہے تو لے لے. تو صحابی نے چادر لے لی. فرمایا محبوب چادر دی تے ضرورت نہیں سی, میں اس وجہ تو لی ہے یہ تواڈے جسم نہ لگی ہے. صحابی رسول نے پھر اس چادر نو محفوظ کیا, سنبھال کے رکھا اور جناب علی وصیت کی جدو میں فوت ہو جاواں یہ چادر میرے کفن اندر شامل کی جائے. صحابی رسول فوت ہوئے, چادر کفن اندر شامل ہو گئی. سیدنا عبداللہ بن انیس رضی اللہ عنہ مسند احمد اندر حدیث ہے, نبی علیہ السلام نے بلایا, فرمایا عبداللہ جی یا رسول اللہ. فرمایا عبداللہ بن انیس رضی اللہ عنہ فلاں جگہ تے میرا گستاخ رہندا ہے اس نو قتل کر کے آو. سیدنا عبداللہ بن انیس رضی اللہ عنہ گئے نے گستاخ رسول نو قتل کیتا ہے تے واپس تشریف لے آئے نے. فرمایا محبوب جی تواڈے گستاخ نو قتل کر آیا. نبی علیہ السلام نے فرمایا عبداللہ جی یا رسول اللہ. فرمایا اے انعام اندر ایک چھڑی لے لو. سیدنا عبداللہ بن انیس رضی اللہ عنہ نے چھڑی پکڑ لئی ہے, صحابہ اکرام دے درمیان اندر پہنچے نے. صحابہ اکرام فرمان لگے عبداللہ بہت بڑا مارکا لڑ کے آئے ہیں, گستاخ رسول نو قتل کر کے آئے ہیں, محبوب علیہ السلام نو ملیا یا نہیں؟ فرمایا مل کے آئے ہیں. نبی علیہ السلام نے چھڑی دیتی ہے. صحابہ اکرام فرمان لگے عبداللہ بن انیس نبی پاک کو پوچھنا تے صحیح نا محبوب جی چھڑی کس مقصد واسطے دیتی ہے؟ سیدنا عبداللہ بن انیس آئے, فرمایا محبوب جی اے چھڑی تساں مینوں انعام اندر دیتی ہے, محبوب جی اس چھڑی دا میں کی کراں گا؟ نبی علیہ السلام نے فرمایا میرے پیارے عبداللہ اے چھڑی جڑی میں تانوں دیتی ہے اس نو سنبھال لو. فرمایا محبوب جی کس واسطے؟ فرمایا میرے عبداللہ قیامت دا دن ہوئے گا سارے لوگ خالی ہاتھ آن گے, تسی آؤ گے تواڈے ہاتھ اندر چھڑی پکڑی ہوئے گی, میں دوروں ویکھ کے پہچان جاواں گا میرا عبداللہ بن انیس آ رہا ہوئے. سیدنا عبداللہ بن انیس نے پھر ساری زندگی اس چھڑی نو اپنی تلوار دے نال بن لیا ہوئے, تلوار دی دستی نہ چھڑی نو بن لیا, سنبھال کے رکھیا تے وصیت کیتی ہے جدوں میں فوت ہو جاواں اے چھڑی نو میرے نال دفن کر دینا. جدوں عبداللہ بن انیس وفات پائی ہے اے چھڑی بھی عبداللہ بن انیس دے نال دفن ہو گئی ہے. اے پیغمبر دے تبرکات اندروں اے چھڑی ہے تے او بھی سیدنا عبداللہ بن انیس دے نال دفن ہو گئی ہے, مفقود ہو گئی ہے. صحیح البخاری چ روایت آندی ہے میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی انگوٹھی مبارک جس تے پیغمبر علیہ السلام دا نام مبارک لکھیا ہویا سی, پیغمبر علیہ السلام تو بعد سیدنا ابو بکر دے پاس آئی ہے, سیدنا ابو بکر تو بعد سیدنا عمر دے پاس آئی ہے, سیدنا عمر تو بعد سیدنا عثمان دے پاس آئی ہے. سیدنا عثمان دے زمانے خلافت اندر سیدنا عثمان دے ہاتھوں انگوٹھی ایک کومے اندر گر گئی ہے, کومے دا پانی بھی نکالیا گیا ہوئے, کوشش کیتی گئی تلاش کیتا گیا انگوٹھی نو لیکن انگوٹھی نہ مل سکی, یہ انگوٹھی بھی مفقود ہو گئی ہے. میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے جس درخت دے نیچے بیعت رضوان کی تھی ہے, صحابہ اکرام نے پیغمبر دے ہاتھ بیعت کی تھی, مصطفیٰ نے بیعت لئی ہے. پڑھیا حدیث دی کتب رو عبداللہ بن عمر رضی اللہ عنہ فرماندے نے اسی بیعت رضوان تو بعد 2 سال بعد اسی مقام تے پہنچے ہیں جتے بیعت رضوان ہوئی ہے. جدوں اسی اس مقام تے پہنچے حدیبیہ دے مقام تے سانو اس درخت دی پہچان نہیں سی رہی جس درخت دے نیچے پیغمبر علیہ السلام تے ہاتھ اسی بیعت کیتی سی, جس بیعت دا ذکر قرآن اندر ہے. فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ, اس بیعت دا ذکر قرآن پاک اندر ہے جس درخت دے نیچے بیعت رضوان ہوئی ہے. عبداللہ ابن عمر فرماندے نے اسی 2 سال تو بعد آئے ہیں تے اس درخت دی پہچان ساڈے کولوں نہیں ہو سکی, اس دی پہچان بھی ناممکن ہو گئی ہے, اس دی پہچان بھی ختم ہو چکی ہے. میرے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا او منبر مبارک جس تے مصطفیٰ کھڑے ہو کے خطبہ ارشاد فرمایا کرتے 654 ہجری دے اندر آگ لگی ہے مسجد نبوی اندر, اے منبر بھی جل گیا, اے بھی پیغمبر دا تبرک مفقود ہو گیا ہوئے, نبی علیہ الصلوۃ والسلام دے تبرکات مفقود ہو گئے. آگے توجہ فرمانا تاریخ یحییٰ بن معین اندر روایت آندی ہے نبی علیہ السلام جس چرپائی تے آرام فرمایا کرتے, نبی علیہ السلام تو بعد وہ چرپائی چل دی رہی ہے, صحابہ تابعین اندر پہنچی ہے. امام یحییٰ بن معین رحمت اللہ علیہ انہاں دی نماز جنازہ اسے
چرپائی تے اٹھائی گئی ہے، یہ بھی پیغمبر دے تبرک اندروں میں، وہ بھی اس تو بعد کوئی علم نہیں کس دے پاس گئی ہے، چرپائی بھی پیغمبر دا تبرک مفقود ہو گیا۔ یہ ساری گزارش دا مقصد کیا ہے؟ پیغمبر دے تبرکات حق نے، اہل حدیث پیغمبر دے تبرکات نہ محبت بھی کر دے، ادب بھی کر دے، احترام بھی کر دے، پیغمبر دے تبرکات اصلی ہون، ساڑی جان پیغمبر دے تبرکات تو قربان ہے، لیکن سنیے جس طرح پیغمبر دے اصلی اور حقیقی تبرکات دا انکار کرنا گمراہی اور بدبختی ہے، اسی طرح وہ چیزاں وہ اشیاء جو پیغمبر دے تبرکات نہیں، وہ جھوٹیاں چیزاں بنا کے انہوں پیغمبر دی طرف منسوب کرنا، یہ بھی گمراہی ہے۔ جس طرح پیغمبر علیہ السلام نے فرمایا جڑی بات میں ارشاد نہیں فرمائی، جڑا بندہ کوئی بات اپنی طرفوں بیان کرے اور کہے نبی علیہ السلام نے فرمایا، محبوب نے فرمایا اس کا ٹھکانہ جہنم ہے، جس طرح اپنے کو بات گھڑ کے مصطفیٰ دی طرف منسوب کرنا ظلم ہے، گناہ ہے، گمراہی ہے۔ اسی طرح جڑے تبرکات مصطفیٰ دے نہیں، جڑی اشیاء پیغمبر دے تبرکات نہیں، انہوں پیغمبر دی طرف منسوب کرنا، آپ دے تبرکات قرار دینا، یہ بھی گمراہی ہے۔ سن لیجئے آج جتنے تبرکات پیغمبر دے نام تے منسوب کیے گئے، ہمارا سوال ہے ان کی کوئی سند پیش کرو کہ یہ جوتا یہ نلائن پیغمبر کا ہے۔ اگر سند ہے تمہارے پاس تو ہم سلام کرنے کے لیے تیار ہیں، اگر سند نہیں ہے تو پھر تمہیں کس نے حق دیا کہ تم کسی کے جوتے کو اٹھا کے کہو یہ پیغمبر کے جوتے کا ماڈل ہے؟ جس جوتی نو ویکھ کے، جس نلائن نو ویکھ کے نمونہ شبیہ ماڈل تیار ہوا، بتلائیے اس نلائن اس جوتے دی سند کیا ہے؟ پیغمبر دے تبرکات تو مفقود ہو گئے، دلائل کتب حدیث اندر بسندے سے ہی موجود نے۔ جس طرح روایت حدیث آئے تو اس دی سند نو چیک کرنا ضروری ہے، لازم ہے۔ جس حدیث دی سند کوئی نہیں اس نو اسی قبول کرنے لی تیار نہیں۔ اصول محدثین ہے تے پیغمبر دے تبرکات دے بارے کوئی سند نہیں، جس تا جو جی چاہے بیان کر دے۔ شاہی مسجد دے اندر کوئی اشیاء پڑھیا ہون تے کوئی کہے پیغمبر دے تبرکات نے، شاہی مسجد دے اندر اشیاء دا پڑھے ہونا اس بات دی دلیل نہیں ہے کہ پیغمبر دے تبرکات نے، ان اشیاء دی سند ہونا لازم اور ضروری ہے کہ مصطفیٰ دے تبرکات نے پیغمبر دے تبرکات واسطے سند پیش کی دیئے۔ اگر اس سند دا مطالبہ کریے تو آندھے تسی گستاخ ہو پیغمبر دے تبرکات دے، اللہ کی قسم ہم گستاخ نہیں۔ پیغمبر علیہ السلام دا ایک بال مبارک مل جائے ہوئے پیغمبر دا بال مبارک، ساری کائنات دا سونا چاندی بھی قربان کر دیے، مصطفیٰ دے جسم اطہر دے ایک بال دی بھی قیمت ادا نہ ہو سکے۔ یہ عقیدت ہے پیغمبر دے تبرکات نہ اہل حدیث دی، اہل حدیث ادب کردہ مصطفیٰ دی ذات دا، پیغمبر دے تبرکات دا، لیکن پیغمبر دے تبرکات دے نام تے دکانداری نہیں کردا، پیغمبر دے تبرکات دے نام تے گمراہی نہیں پھیلاندا۔ ایک پیغام ہے اہل حدیث دا، پیغمبر دی ذات دا بھی ادب کیجئے، آپ دی بات دا بھی ادب کیجئے، آپ دے تبرکات دا بھی ادب کیجئے۔ اسی ماننے واسطے تیار ہیں، لیکن شرط ہے سند پیش کر دو۔ تسی یہ نلائن دی جڑی شبیہ تیار کیتی ہے، جس نو ویکھ کے تیار کیتی ہے، اس نو ثابت کیجئے کہ پیغمبر علیہ السلام دا جوتا ہے، اس دی سند پیش کیجئے۔ اگر سند نہیں ہے پھر تسا مصطفیٰ دے نلائن پاک دے نام تے جناب علی جھوٹا کسی دا جوتا اٹھا کے انہوں دے نام تے منسوب کر کے پھر اس دی شبیہ ماڈل تیار کر کے تسی پیغمبر دے تبرکات دے نام تے دکانداری کیتی ہے۔ جب تک اہل حدیث زندہ ہے تسی قوم نو گمراہی دی طرف بلاؤ گے، اہل حدیث انشاءاللہ شیشہ دکھلاندا رہے گا، حقائق بیان کردا رہے گا۔ جب تک اہل حدیث دا ایک ایک بچہ بھی رب دی زمین تے زندہ ہے، رب دا قرآن بھی بیان کران گے، پیغمبر دی حدیث بھی بیان کران گے، حقائق نو امت دے سامنے بیان کردے رہاں گے انشاءاللہ۔ جدو قرآن و حدیث اور حقائق لوگاں تک پہنچن گے پھر شرک نہیں رہے گا، ضلالت نہیں رہے گی، بدعات نہیں رہن گیا انشاءاللہ۔ پھر رب دا قرآن غالب آئے گا، میرے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی حدیث غالب آئے گی، مسلک اہل حدیث غالب آ جائے گا۔ اللہ کو دعا ہے اللہ میری اور تواڈی اصلاح فرما دے۔ وما علینا الا البلاغ المبین۔